میں نوجوانوں کو ایک پیغام دینا چاہتا ہوں، اے جوانوں اور یوتھ فورس دے جوانوں اور دوسرے جوانوں اور تسی بھی جوانوں، ایک جوان میں بھی تو وکھانا وا جو نوجوان وکھا کے تے پھر اپنی گفتگو نو ختم کرنا ہاں۔ اللہ جاندا ہے اج دا جوان جوانی چڑھدا ہے تے سکولاں دے بوہیاں اگے کھلو جاندا ہے، اج دا جوان جوانی چڑھدا ہے تے کالجاں دے دروازے اگے کھلوندا ہے، اج دا جوان جوانی چڑھدا ہے تے موٹر سائیکلاں دے نمبر نوٹ کردا ہے، سکولاں تو چھٹی دے ٹائم نوٹ کردا ہے، یونیورسٹیاں تو چھٹی دے ٹائم نوٹ کردا ہے، اڈیاں چک چک کے گوانڈیاں دیاں تھیاں بہناں تے نظراں پاندا ہے۔ ایک پاسے تو نوجوان ہے، ایک پاسے آ میں تنے ایک جوان وکھاواں، او بھی جوانی چڑھیا ہے تے کیویں چڑھیا ہے؟ اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار نوجوان جوانی چڑھیا تے جوانی چڑھ دے نال بڑا کم کیتا ہے۔ کی کم کیتا ہے؟ اے جڑے اللہ دے مقابلے جندر جھوٹے معبود تے بت بنائے نے نا، اے جڑی جگہ تے پیسن واہ سارے کٹھے پہ اوتھے نوجوان چلا گیا ہے تو اوتھے جوان نے جناب نا ایتھے رکھیا اپنے موڈے تے کواڑا موڈے تے رکھیا ہے تے اندر گیا تے ویکھیا جناب کیا بات ہے، اے جڑے بت پہنے تے کسے اگے پتاسیاں دا تھال بھریا پیا ہے۔ آج کل دی بولی دے مطابق کسے دے سامنے پتاسیاں دا ایڈا بڑا تھال بھریا پیا ہے تے کسے دے سامنے لڈو پیا ہوئے نے تے کسے دے سامنے جناب بوندی بدانا پیا ہے۔ جڑا سب تو بڑا جناب انہاں دا بت نہ گرو ہے نا او دے اگے ایڈا بڑا تھال بھریا پیا، میں تانوں سمجھان واسطے کہہ رہا او دے اگے ایڈا بڑا تھال بھریا پیا، او دے وچ کھیر پکی ہوئی ہے مٹھی تے جناب خالد دودھ دی چٹی چٹی سفید کھیر بنی پئی ہے، کھیر دے اوتے جناب بادام تے لائے ہوئے نے تے جناب دے اوتے جناب گری جڑی ہے او بھی پیس کر کے اوتے لگائی تے انج کر کے اوتے کشمش بھی لگی ہوئی ہے۔ منہ جو پانی آ گیا منہ جو پانی آ اللہ اللہ کشمش بھی لگی، ایڈا بڑا تھال کھیر دا بھریا پیا تے نوجوان کھلو کے کہندا ہے الا تاکلون، اے کھاندے کیوں نہیں؟ اڈے اڈے بڑے تھال تہاڈے کے بھرے پے نے، کھاندے کیوں؟ الا تاکلون، کھاندے کیوں نہیں؟ تے کھانا نہ وچاریاں کی سی، او کھان جوگے ہی نہیں ہوئے نے، جوگے ہی نہیں ہوئے نے، جوگے ہی نہیں، جنہاں نوں لوکی معبود بنائی پھردے نے ہوئے نے، جوگے ہی نہیں، ہو کسے جوگے بھی نہیں۔ تے جو ویکھیا کھاندے کو نہیں، پھر فرماندے نے ما لکم لا تنطقون، او تانوں رولا کیے تسے بول دے کیوں نہیں؟ کھاندے بھی نہیں بول دے بھی نہیں، ہن جڑا کھاوے بھی نہ بولے بھی نہ او دا علاج تے بندا ہے، او دا علاج تے بندا ہے۔ پھر علاج کی کیتا؟ پھر جناب چک لیا کواڑا تے جناب کسے جناب انہاں دے بت نو لولا کرتا، کسے نو لنگڑا کرتا، کسے دا نک وڑ دیتا تے کسے نو جناب کچھ کرتا، کسے نو بڑا انہاں دینا جناب بت نا او دے کمدے دے تے کلاڑا رکھ کے آپ واپس آ گیا نے، آ کے لیٹ گیا نے۔ وہ سارے واپس آئے، سارے اپنے کسی جگہ تو تہوار تو واپس لوٹے، وہ نہ کہ چلو جاندے جاندے تبرک لے جائیے، انہاں کہ جاندے جاندے تبرک لے جائیے، وہ تبرک لین واپتے آئے، جدو اندر بڑے تے کی ویکھیا ہیٹلی اتاں تے اتلی ایڈا ہوئی پئی ہے، سارا کچھ یہ سانو تیاں دین والے، سانو پت دین والے، اور ساڑیاں مشکل کچائیاں تے حاجت روائیاں کرن والے لولے ہوئے پیانے تے لنگڑے ہوئے پیانے، ممدہ حال ہویا پیا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں تے بچلے سن کھلو کے کی کہندے نے اللہ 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 قالو من فعل هذا، قالو من فعل هذا بیالی گدینا یا ابراہیم، اے کون ہے ساڑے معبودن نلنج کرن والا، کن ساڑے معبودن نلنج کیتا ہے؟ اللہ اللہ اللہ۔ پھر سوچ کے آپ ایک نتیجے دے پہنچے، یار آپا تے نہ کلو ڈر دے ہی بڑے ہیں، اے تے بڑے کرنیاں والے نے، اے تے بڑے پرنیاں والے نے، آپا تے کدی نہ تو اچھے نہیں ہوئے، آپا تے کدی نہ دے نیڑے نہیں گئے، انہاں دی بڑی عزت کرنے ہاں، او کون جڑا انہاں تو ڈردا نہیں، او کون جڑا حجراں تو ڈردا نہیں، او کون جڑا شجراں تو ڈردا نہیں، او کون جڑا انہاں تو ڈردا کوئی نہیں، او کون جڑا بتاں تو ڈردا کوئی نہیں، او کون جڑا غیر اللہ تو ڈردا کوئی نہیں۔ پھر ساریاں دا ایکو فیصلہ ہے تے سارے کہندے نے ہاں
इको है जड़ा नहीं। ओ जवानों सुन लो ए कौन है जड़ा नहीं डरदा। कहंदे ने फतयदकुरुहुम युकालु लहू इब्राहीम। इब्राहीम दा नाम है, ओ नौजवान है, ओ नहीं डरदा, ओ नहीं डरदा। नु बुलाया जाए सैयदना हजरत इब्राहीम अलैहिस्सलाम नु बुलाया गया ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम आ गए ते सारे कोल खड़े ने ते कहंदे ने इब्राहीम आ साडे रब्बा नाल बुनियान महसूस तू कीता है। आ साडे जड़ा आ बुनियान महसूस ऑपरेशन जड़ा होया पिया इत्थे ए तू कीता है। आ किन्ने कीता है सारा कुछ। ते सैयदना हज़रत इब्राहीम अलैहिस्सलाम फरमाते ने मेरे कोलों क्यों पुछदे हो, इन्हां कोलों ही पुछ लो, इन्हां कोलों ही पुछो। हाँ इन्हां कोलों पुछो हाँ भी आ सारा कुछ होया। और मुबाहद जदों गरजे ना ते फिर कुफर नूं पीड़ ते हुंदी है। फिर कुफर दियां चीकां निकलदियां पईयां ने कि नहीं, चीकां निकलदियां पईयां ने कि नहीं चीकां। आ मुद्दी रौला पांदा पिया कि नहीं, कदी की कहंदा कदी की कहंदा। मुद्दी खरे मुद्दी है कि मुद्दी है, मुद्दी ओंजी मुद्दी हो गई है। अल्लाह अल्लाह मैं कुर्बान। इंशाअल्लाह याद रखिए ओए गाय का मूत पीने वाला और गाय का दूध पीने वाला बराबर हो सकता। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। अल्लाह पाक ने जो अहले तौहीद को, अल्लाह पाक ने जो अपने सामने झुकने वालों को बरकत अता की है, इज्जत अता की है, वो दुनिया में किसी और को नहीं मिल सकती। हम अल्लाह के फजलो करम से न हम गुरु घंटाल को मानते हैं, न हम कृष्ण के बुत को मानते हैं, न हम काली देवी के सामने झुकते हैं, न हम लाल देवी के सामने झुकते हैं, न हम तेरे बुतों को मानते हैं। हम हजरत इब्राहीम अलैहिस्सलाम के रूहानी फर्जंद हैं। हम बुतों को तोड़ने वाले हैं, अल्लाह की तौहीद का नारा दुनिया में फैलाने वाले। तवज्जो करना कदरात दी वकार। आ साडे रब नाल बुनियान मरजूज किने कीता फरमाया इन्हां कोल ही पुछ लो ना। अल्लाह कहंदे ने इब्राहिम तैनूं पता है ते बेचारे बोलण जोगे ही कोई नहीं, ये बोल सकदे ही कोई नहीं, ये ते इन्नी जोगे ही कोई नहीं, ये ते इन्नी जोगे ही कोई नहीं। सुभान अल्लाह सुभान अल्लाह। तौहीद समझाना को सीखे तो इब्राहीम अलैहिस्सलाम से सीखे। अल्लाह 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 फरमाते ने सैयदना हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने बड़ी प्यारी गल फरमाई है। फरमाते ने उफ़िल्लाकुम उफ़िल्लाकुम उफ़िल्लाकुम। ओए अफसोस है तुहाडे ते, तोहफे तुहाडे ते उनको पूजते हो जो किसी काम के नहीं है। ज़ौफ़त तालिब वल मतलूब, छोड़ा उसको है जो सातवां आसमान के ऊपर अर्शे दरी पर मुस्तवी है, और माना उसको है जो जमीन से भी 7-8 फुट नीचे है। छोड़ा उसको है जो पूरी कायनात का बादशाह है, जिसकी कुव्वत और ताकत का आलम है कि जब देने पे आए तो सैयदा मरियम को बगैर खामद के अता कर देता है, जब देने पे आए तो हज़रत ज़करिया पैगंबर को बुढ़ापे में औलाद अता कर देता है, जब पैदा करने पे आए तो सैयदा हव्वा को माँ हज़रत आदम की तनबाई पसली से पैदा कर देता है, जब पैदा करने पे आए तो जनाब आदम को बगैर माँ बगैर बाप के पैदा कर सकता है। वो मां छोड़ा उसको है जो इतनी ताकत वाला है, और पुत्र ओदे कोलों मंगदे हो जेड़ा बेचारा आप पैदा होया है, फिर मर गया है, फिर दुनिया छड़ के चला गया है, फिर 7 फुट 8 फुट मिट्टी दे थल्ले पे आए। फरमाया तुहाडे ते तोहफे कहदे ते तुसी बन दियो ते किनू पुकार दियो। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। उफ़िल्लाकुम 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 वलिमा ताबुदूना मिन दूनिल्लाह। ते जदों बिल्कुल लाजवाब हो गए फिर बताई कहंदे ने हज़रात दी वकार गल मुकावा, ज्यादा वक्त ना हो जाए। अल्लाह वैसे मैनू अजे तक स्टेज सेक्रेटरी ने हाथ नहीं लाया, मैं तो इंतजार अंदर हाथ लाए तो मैं 2 घंटे शुरू करा है। अल्लाह अल्लाह तवज्जो करना हज़रात दी वकार, गौर कर दे जाना दरा। जदों वेख्या ना हुण कोई जवाब कोई नहीं आया, फिर भला की कहंदे ने, फिर कहंदे ने हर्रिकूहु वनसुरू आलिहातकुम, इनू जलाओ ते अपने अपने महबूदां दी मदद करो, अपने महबूदां दी मदद करो। सच्ची गल ते आ गए, सच्ची गल ते आ गए।
मदद करते ने, मदद करते ने। अल्लाह एवें कई भरा मैं पैगाम देना चाहना जेडे कहते हैं जी साडा फलाना जिहड़ा बुजुर्ग है ना बड़ी वड्डी हस्ती है, बड़ी वड्डी शान वाली हस्ती है, असी तो उन्हां दे हत्थ विच हत्थ दिता है, उन्हां दे हत्थ ते हत्थ रखिया है, उन्हां दे हत्थ ते बैत कीती हुई है। साडे नफे दे भी वो मालिक ने, साडे नुकसान दे भी वो मालिक ने, साडा सारा कुछ वही करदे ने। अच्छा तुहाडा सारा कुछ ही ओए करदे ने ते तुसी की करदे हो? असी दे साल दी गंदम दे के आने आ, असी ते साल दे चावल दे के आने आ, असी ते किले ते मझ बन के आने आ। ऐ कमलियो सारा कुछ वो नहीं करदा, सारा कुछ तो तुसी करदे पे हो। ओ कुछ नहीं, ओ नहीं तुहानू पालदा, तुसी ओनू पे पालदे हो। ओ नहीं तुहाडियां हाजतां पूरियां करदा, तुसी ओदियां हाजतां पूरियां पे करदे हो। ऐ अल्लाह दे बंदो कुछ अकल करो, कोई समझो, असी तुहानू समझाना चाहने आ। वन शुरू आलिया तकम, अपने माबूदा दी मदद करो ना अग जलाओ। अग लग गई, बड़ी वड्डी अग पई जलदी गए। सैयदना हज़रत इब्राहीम अलैहिस्सलाम नू अग विच सुट्टण दीयां तैयारियां कर लईयां गईयां ने। वज़ीरीन फरमांदे ने हज़रत जिबरील अमीन अलैहिस्सलाम ने आके आख्या ऐ इब्राहीम पैगंबर दसो ना की करना चाहिए। फरमाया कुछ नहीं करना, कुछ नहीं करना, अज तो पिछे हो जा। अज मेरे मालिक नाल मेरा राबता डायरैक्ट है। अज सारियां गल्लां मैं अज अपने मालिक नाल मुहब्बत और प्यार करने वाला। अज मैं वेखना मेरा मालिक मेरियां किवें मददां करदा है, मेरा मालिक मैनू किवें बचांदा है। जदों ताल्लुक मजबूत होएगा फिर मददां इंज उतरनगियां। अल्लाह अल्लाह ने कुर्बान जावां। एक बल चिखा कुफारां वाली, एक बल चिखा कुफारां वाली, ते पांबड़ तेज मुकाबे, ते एक बल चिखा मुहब्बत वाली, ते तेजियां लंबा लावे। और दो तरफा बलिया तश मच पई, ते शोला तेज मरिंदा। हट जिबरीला अज वेख नजारा, ते किवें रब करिंदा। सैयदना हज़रत इब्राहीम पैगंबर नू अग विच सुटिया गया है। उधरों आवाज आई है कुलना या नारुकूनी, कुलना या नारुकूनी, कुलना या। आई गल जे समझ विच आ जाए, कुलना या नारुकूनी, जदों रब नाल ताल्लुक मजबूत होवे। कुलना या नारुकूनी बरदऊ सलामा अला इब्राहीम, फानूस बन के जिसकी हिफाजत हवा करे, वो शम्मा कैसे बुझे जिसे रोशन खुदा करे। जिन्ना जलाना चाया वो सारा टिल ला के थक गए, तो इब्राहीम दा एक वाल भी जला सके, एक वाल भी ना जला सके। भज के कह देने साडियां सुनदा नहीं, साडियां कबूल होंदियां नहीं, साडियां पूरियां होंदियां नहीं, साडियां दुकानां चलदियां नहीं, सानू शफावां मिलदियां नहीं। लेकिन कभी हमने ये गौर किया कि जिससे हम शफा का तकादा कर रहे हैं, जिससे हम रहमत का तकादा कर रहे हैं, जिससे हम बरकत का तकादा कर रहे हैं, आया उसके तकादों को पूरा भी करते हैं कि नहीं करते? यारियां किसी होर नाल ते बरकत रब कोलों, सजदे किसी होर दे दर ते उम्मीदां रब कोलों, यारियां होरां नाल लाना है ते उम्मीदां रब वल्लों रखना है। इंज हो सकदा? इंज नहीं हो सकदा। यारी रब नाल पा, पक्की पक्की पा। अल मसाजिद लिल्लाही फला तदऊ माल्लाही अहदा। अल्लाह दे घरां विच, अल्लाह दे मुकाबले दे अंदर अल्लाह दे नाल किसी होर दा नाम ना लिया करो, किसी होर नूं ना पुकारिया करो। या इंज कह लो मस्जिद रब दा घर है ते अल्लाह दे नाम ते मस्जिद रहन दिया करो। रब दे घर विच बैठ के नारा मदद दा किसी होर दे नाम दा, रब दे घर विच बैठ के मुश्किल कुशाई दा नारा किसी होर दा, रब दे घर विच बैठ के हाजत रवाई दा नारा किसी होर दा। इंज दियां दोगलियां ना करिया कर। अकीदा बना, मनहज बना, नजरिया बना, अपने अकीदे नूं पुख्ता कर ले। वा अन्नल मसाजिद लिल्लाह फला तदू माल्लाह यहदा। अल्लाह दे घर विच पुकारना भी है ते रब नूं पुकारना है। बोलो किन्नू पुकारना है?
اللہ پاک نو پکارنا ہے فرماتے نے فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا۔ فرمایا کائنات دے لوگوں، ہر وہ شخص جو جنت میں جانا چاہتا ہے، ہر وہ شخص جو اللہ تعالیٰ کے ہاں کامیابی چاہتا ہے، اسے چاہیے کہ وہ نیک عمل کیا کرے، اور نیک عمل کے ساتھ وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا، اللہ پاک دی عبادت دے اندر کسی اور نو شریک نہ ٹھہرایا کرے۔ عبادت کس کو کہتے ہیں؟ ہم سمجھتے ہیں صرف سجدے کا نام ہی عبادت ہے، صرف نماز کا نام ہی عبادت ہے، ایسا نہیں ہے۔ کسی کی بات کو شریعت سمجھ کر، قانون سمجھ کر، حلت و حرمت سمجھ کر کسی کی بات کو بغیر دلیل کے مان لینا اور اس کی غلامی میں رہنا، اس کی غلامی کو قبول کر لینا، یہ اس کی عبادت ہے۔ فرمایا وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا، گل رب دی منیا کرو، قانون رب دا منیا کرو، دستور رب دا منیا کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ اے دو اصول نے رب نو مننا ہے، او دے مقابلے جی کسی اور نو مننا نہیں، رب دی مننی ہے، او دے مقابلے جی کسی اور دی مننی نہیں۔ جدو یہ دو کام کرو گے تو ہوئے گا کی؟ ہوئے گا کی؟ دساں کی ہوئے گا؟ ادھر ویکھو کی ہوئے گا؟ اللہ توجہ کرنا قدرہ تیزی وقار غور کر دے جانا درہ۔ جدو انج کر کے بندہ اپنے رب نال اپنا تعلق ڈائریکٹ کر لے گا تے پھر ہوئے گا کی؟ پھر اے ہوئے گا کی وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ۔ پھر آسمان تو وعدہ دیو میرے بندیا، اسی تیرے نال بھلا کرنا چاہیے تے دنیا دا کوئی بندہ تیرا کچھ نہیں بگاڑ سکدا۔ اسی تیرے تے اپنی رحمت دے سائے کر دے گے، اسی تیرے تے اپنی برکت دے تنبو پا دے گے، اسی تیرے تے اپنے رحمت دیاں بارشاں برتان لگ جائیے۔ پھر دنیا دا کوئی بندہ روک نہیں سکدا تے ڈک نہیں سکدا۔ اللہ اللہم لا مانیا لما آتیتا ولا موتی لما منعتا ولا ینفع ذا الجد منک الجد، جنوں او دے وے او دے کولوں کو لے نہیں سکدا تے جدے کولوں او لے لوے انہوں کوئی دے نہیں سکدا۔ اللہ اللہ میں قربان جاواں جدا تعلق رب نال جڑ گیا، پھر دنیا دا کوئی بندہ دا کچھ نہیں بگاڑ سکدا۔ جامع ترمذی دی روایت ہے، کتاب تفسیر اندر آمدی ہے، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے ہیں پرانے بنی اسرائیل کے دور کا ایک بندہ بادشاہ کے ہاں ایک جادوگر ہے، ایک کاہن ہے، وہ تنتر منتر کر کے جادو کردہ ہے بادشاہ واسطے۔ وہ بڑھا ہو گیا، جدو بڑھا آیا نا تو انہیں اپنے بادشاہ نو آکھیا کوئی جوان باصلاحیت نوجوان میں نو دیو تاکہ میں اپنے سارے تنتر منتر انہوں سکھا دے ماں تاکہ بعد میں توڑے کم آن۔ انہیں ایک نوجوان دی ڈیوٹی لا دیتی، نبی روز جایا کر تے جا کے دے کولے سارا کچھ سکھیا کر۔ وہ نوجوان روزانہ کروں ٹوڑ دے، وہ جادوگر دے کول جاندہ ہے، وہ دے کول جا کے تنتر منتر سکھ دے۔ تے رستے جندر ایک معبد خانہ ہے، اتھے اللہ دی عبادت کرنے والا ایک اللہ دا بندہ اللہ دی عبادت اندر لگا ہے۔ یہ جدوں لنگے تے ویکھیا کرے، جدوں لنگے ویکھیا کرے۔ ایک دن دل چ خیال آیا بھی آ جڑا بندہ بیٹھا ہے پتہ نہیں ہے کی کردا ہے، ہر ایک کی کم کردا ہے۔ کول چلا گیا تے کول جا کے کہندا ہے اے بزرگو میں تانوں ویکھنا تسی بیٹھے ہوندے ہو کی کردے ہوندے ہو؟ انہیں آکھا میں عبادت کرنا وا۔ اچھا کہ دی عبادت کر دے ہو؟ آخر میں اپنے اللہ دی عبادت کرنا وا۔ شریف لا رہے ہیں مناظر اسلام حضرت مولانا سید سلطان چنکوی صاحب، کھڑے ہو جائیے تمام احباب پنڈال میں اور اپنے قائد کا
کھڑے ہو کے استقبال کیجئے دونوں ہاتھوں کو بلند کر کے نعرہ تکبیر مسلک حق مسلک اہل حدیث حضرت مولانا سید سدین شاہ نقوی صاحب مرکزی جمعیت اہل حدیث پاکستان ماشاءاللہ جناب حضرت مولانا سید سدین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی تشریف لے آئے. میں نے بڑا فائدہ ہے, میں نے یہ فائدہ ہے بھی میرا ساہ نکل گیا ہون نہیں میں 2 گھنٹے ڈولنا ہے. کی خیال ہے؟ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا. میں جنہ بابا جی یہ تسی کی کر دے اتھے بے کے میں جدو تانو ویکھیا لنگ دے ٹپ دے تو تسی پتہ نہیں کی کر دے. میں اپنے اللہ کی عبادت کرتا ہوں, اپنے رب کی عبادت کرتا ہوں. اچھا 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 آجڑا اپنے ملک دا بادشاہ ہے اے دی عبادت کر دے. آجا ملک دا بادشاہ ہے رب ہے کوئی اے دی کی حیثیت ہے, اس کی نہیں عبادت کرتا میں اس کی عبادت کرتا ہوں جو حقیقی کائنات کا رب ہے, جو پوری کائنات کا خالق و مالک ہے, جو مشرق کا مغرب کا شمال کا جنوب کا زمین کا آسمان کا ہواؤں کا فضاؤں کا پوری کائنات کے ذرے ذرے چپتے چپتے خطے خطے کا رب ہے. میں تیو دی عبادت کرنا. اللہ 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 بابا جی تو آڑے کڑوں گال سنیے بھی ہے ساڑھے بادشاہ تو علاوہ بھی کوئی ہے عبادت دے لائق ہے. میں نو تے پتہ ہی کوئی نہیں ہے سی گال در میں نو گلہ باتا تھوڑا ہونا. اللہ پاک دا تعریف کروایا گلہ چنگیاں لگیاں وہ نوجوان کرو نکل دائے تے سیدھا جادوگر کل نہیں جاندہ بلکہ سیدھا جنابے دے کڑا جاندہ ہے اور آکے جنابے سے راہب دے کڑ اللہ پاک دے دین دیاں گلہ سندہ ہے. اللہ دن با دن ایدے دل اندر دین دا شوق پیدا ہمدہ چلا گیا, دین دی محبت اللہ پاک دی محبت ایدے دل اندر کر دی چلی گئی. اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی بکار میں مختصر کرنا چاہنا میں 2 گھنٹے والا تے میں تواڈے میں سی پیار نال آکھیا تے میں گل جلدی جلدی مکاواں. اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار نوبت ایتھوں تک آئی. اس نوجوان نو اللہ پاک نے اپنی توحید دی دولت نال مالا مال کر دیتا, عقیدہ توحید دے کول آ گیا. اللہ اللہ ایدیاں گلاں نا ہڑی ہڑی پھیلن لگ پیاں. ایک نوجوان ہے او دے کول پتہ نہیں کیڑا علم موجود ہے جڑا دے کول جاندا نو فائدہ ہو جاندا ہے. ایک اکھاں تو نبی نہ بندہ اس نوجوان دے کول آیا آکے کہن لگا ہے جوانہ میں نو پتہ لگا ہے تیرے کول کوئی علم جدا موجود ہے, اس علم دے ذریعے تو لوکاں دا بھلا کرنا ہے. میں نو اکھاں تو نظر نہیں آندا تینج کرنا میری اکھاں نو ٹھیک کر دے. جننے پیسے کہیں گا میں تینو دے دیواں گا, جنی دولت کہیں گا میں تینو دے دیواں گا. وہ کہن لگا میں نو دولت نہیں چاہی دی, میں نو پیسہ نہیں چاہی دا, میں صرف چاہنا وا جیڑا اللہ تینو شفا دے دے گا تو اس اللہ ایمان لے کر کے آئیں گا. انہیں آکھا جی میں نے کوئی اعتراض نہیں. اس نوجوان نے اللہ پاک دا نام لے کر کے اتنی آنکھاں تے ہاتھ پھیریا. اللہ پاک نے آنکھاں دی بنائی واپس لٹا دیتے. اس بندے نو آنکھاں تو نظر آن لگ پیا. اللہ پونے بھی اللہ پاک دی عبادت شروع کر دیتے. اگے کوئی بھی نہیں سی, ہن 3 بندے اللہ پاک دی عبادت کرنے والے بن گئے. ایک راہب اللہ دی عبادت کرنے والا, ایک نوجوان عبادت کرنے والا, ایک ہے بندہ جنہوں اکھاں دی بنائی مل گئی. تے گدو بادشاہ دے کول گلاں پہنچیاں, انہیں نہ تیناں نو اپنے کول بلایا تے بلا کے راہب نو بھی قتل کروا دیتا. او جڑا بندہ جنہاں اکھاں درست ہویاں اونوں بھی قتل کروا دیتا. تے کہندا ہے جڑا نوجوان ہے اینو دور پہاڑی اُچی پہاڑی تے لے جاؤ, لوگاں دا مجمع جمع کر لاؤ, سارے بندیاں دے سامنے اینو تو تھلے سڑ دیو, نیچے گرے گا مر جائے گا تے نالے لوکاں دے دل وچ میرا روب پیدا ہو جائے گا, لوگ میری ہور زیادہ عبادت کر لگ جان گے. انہیں اس نوجوانوں سپاہیاں چکے آئے لے گئے نے پہاڑ دی چوٹی ہوتے لے جا کے دے چوٹی تو تھلے سٹن لگ گئے. پہاڑ نے حرکت کی تھی, سارے ڈگ گئے, نوجوان بچ گیا. نوجوان نو کچھ بھی نہیں ہویا. یہ جنہیں نوجوان لے کے جان والے نے سارے دے سارے گر کے ہلاک ہو گئے نے. اللہ پاک نے بچا لیا ہے. جنہوں رب بچائے انہوں کوئی کچھ نہیں کر سکتا. بادشاہ نو پتہ لگا نوجوان تے چنگا بلا پھردا ہے, انہیں پھر نوجوان نو گرفتار کروایا. کہندا ہن میں تینو پہاڑ تو نہیں سٹواواں گا, ہن میں تینو کسی اور طریقے نال قتل کرواواں گا.
کہن لگا انہوں لے جاؤ نا دریا دے اندر جدو پانی دے بالکل درمیان اندر جتے گہرا پانی ہوئے اتھل جا کے انہوں پانی میں سٹ دیو تاکہ ڈوب جائے یہ جناب کشتی اندر بٹھایا ہے یہ سپاہی لے کر کے گئے نے جدو بالکل درمیان اندر پہنچے نے نا ایسیاں پانی دیاں لہراں آئیاں بیڑا ڈگمگایا تے ساری ڈوب گئے ساریاں دا بیڑا غرق ہو گیا ساریاں دا بیڑا مشرکان دا بیڑا غرق ہو گیا اللہ پاک دے مقابلے چ گہرا نو منن والیاں دا بیڑا بول دے کونی بیڑا غرق ہو گیا تے اللہ پاک نے اس نوجوان کو پھر بچا لیا تے پھر واپس آ گیا ہے بادشاہ نے پھر گرفتار کروایا نوجوان کہندا ہے اے گل سن بادشاہ وا مینوں بچان والی ذات میرے رب دی ذات ہے زندگی تے موت دا مالک تو نہیں زندگی تے موت دا مالک میرا اللہ ہے یہ کہن لگا اچھا ہن گل سمجھ اندر آئی انہیں جناب نوجوانوں رسیاں دل بنا دیتا ایک بندے تیر تمہیں پکڑا دیتا انہوں تیر کمان والے نو کہندا ہے اے دجڑا رابیوں دا نام لے کر کے تیر چھڑنا انہیں جناب تیر چھڑیا نوجوان دے جناب رخسار اندر آ کے سر اتے تیر لگے آئے اور دے تو خون نکلے آئے اس نوجوان نے کر کے ہاتھ رکھے آئے روح پرواد کر گئیے لوگ بڑے سارے جمع سان جدو لوکاں ویکھیا ساڈا بادشاہ تے ہمیں لگا پھر دائے اے نوجوان دا رب اصل طاقتاں والا پورے مجمع دے وچوں آواز آ گئی اسی سارے اس نوجوان دے رب نو اپنا رب مننے آ او دے تے ایمان لے کر کے آیا اس بادشاہ نے ویکھیا جد لوگ کلمہ پڑھ لگ پینے امامدار بن لگ پینے انہیں بڑیاں خندقاں کھدوائیاں بڑے بڑے گڑے کھدوائے انہاں دے اندر آگ جلوا دیتے تے انہاں دے اندر جناب اللہ دا نام لین والیاں نو آگ وچ سٹ کر کے ہلاک کرنا شروع کر دیتا اللہ دیاں مرضیاں وہ آگے اینی بد گئی اس بادشاہ دے محلات تک پہنچ گئی اے محلات بھی اے دی شان بھی اے دی سلطنت بھی اے دی حکومت بھی اس آگ اندر راک ہو گئی جڑی آگ نے آپ جلائی ہے تے میرے مالک الملک دا وعدہ پورا ہو گیا جنہوں رب جے دے نال ہوئے وہ دا کوئی کچھ نہیں بگاڑ سکدا اللہ پاک نے انہاں گلاں دا ذکر اشارتاً اپنی قرآن پاک کتاب اندر 30ویں پارے دی سورہ بروج اندر فرمایا وَالسَّمَاءِ ذَاتِ الْبُرُوجِ وَالْيَوْمِ الْمَوْعُودِ وَشَاهِدٍ وَمَشْهُودِ قُتِلَ أَصْحَابُ الْأُخْدُودِ النَّارِ ذَاتِ الْوَقُودِ حضرات محترم کی پتہ لگا اپنے مالک اپنا تعلق پختہ کر لاؤ اپنے خالق نہ اپنا تعلق پختہ کر لاؤ